بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ڈیئر اسٹوڈینٹس. نن ٹاپک چکم دا آدر رینج آف پروجیکٹائل. رینج آف پروجیکٹائل نو دل تتا سوگو رو دا شکل تا ایکس وائی پلین دا نو پروجیکٹائل سپوز دا ستلائی دا گنا ٹریجیکٹری آف پروجیکٹائل دا دا نو رینج آف پروجیکٹائل مش چشتا وایو ڈیفینیشن بندے سوچ کو ادل تا شکل تا گورو گنا ڈیفینیشن مشکڑا دا چ دا ہاریزینٹل ڈسٹینس په هایټ چې موږ ویلي وو چې دا ورټیکل ډیسټنس نو کومه ورټیکل ډیسټنس چې وا هغې ته موږ ویلي وو هایټ میکسیمم هایټ کنه او دا هاریزنټل ډیسټنس تا هاریزنټل ډیسټنس دا سي د پین ته ګورو تاسو کنه نو هاریزنټل ډیسټنس کاوډ بای ا پروجیکټایل لکه دا پروجیکټایل دا پروجیکټایل هاریزنټل ډیسټنس کومه کاور دا دا په د ایکس ایکسیس باندې چې کوم ډیسټنس کاور کړی دا هاریزنټل ډیسټنس تا کنه نو پوائنٹ آف پروجیکشن سے لے کر دا پوائنٹ آف پروجیکشن دا پوائنٹ آف پروجیکشن ٹھیک ہے دا چاہے دا پوائنٹ آف فال پوائنٹ آف فال نو پوائنٹ آف پروجیکشن سے لے کر پوائنٹ آف فال تک چکم ہریزینٹل ڈسٹینس تھا ہریزینٹل دے تا نام اور کہو رینج آف پروجیکٹائل سو تو وایو رینج آف پروجیکٹائل نو رینج دا ستا سر او تو گورو دا پوائنٹ آف پروجیکشن سے لے کر پوائنٹ آف فال تک چ کم ہریزینٹل ڈسٹینس تا تلید سی صحیح دا اکم ورٹیکل ڈسٹینس چھو دل تا مامخ چھ ڈرکڑا ہو تا یاد دا یہ تا مو میکسیمم ہائٹ ویلیو لہ او کم ہریزینٹل ڈسٹینس چھ دا دا دے تا رینج نام ورکڑا ہے نو ڈیفینیشن مندی سوچ کہو کنا لیکن دائیو آئی چھ دا ہریزینٹل ڈسٹینس کاؤڈ بائی ا پروجیکٹائل فرام دا پوائنٹ آف پروجیکشن پوائنٹ آف پروجیکشن سے لے کر کنا تر کم جرا سے ٹو دا پوائنٹ آف فال آف دا پلین لیکن دا پلین دا پوائنٹ آف پروجیکشن سے لے کر پوائنٹ آف فال تک چکم ہریزینٹل ڈسٹینس تھا داغا نو دے تو دوست نام اور کڑا دا اس کالڈ رینج آف پروجیکٹائل صحیح سلا دے تو رینج آف پروجیکٹائل وائی اور رینج آف پروجیکٹائل چانا ڈینوٹ کی جی کیپیٹل آر نا کیپیٹل آر نا رینج آف پروجیکٹائل ڈینوٹ کی جی کنا اور رینج چکم دا ڈسٹینس تھا چھ دا ڈسٹینس تک نا اصل چھ نو دے وال یونٹ چھ دا آ مجھا میٹر استعمال ہو چھ استعمال ہو میٹر اوکے ذکر دا ڈسٹینس تھا ڈسٹینس یونٹ سے میٹر رینج والا یونٹ مجھا میٹر استعمال ہو نو میتھمیٹیکل فارم میں دادا چھ آر از اکول ٹو وی آئی اسکویئر دا انیشیل ویلاسٹی دا گنا سائن ٹو تھیٹا ڈیوائڈ بائی جی نو رینج چھ دا پچا بندے ڈیپینڈ دا پہ انیشیل ویلاسٹی بندے ڈیپینڈ دا سوچ تو کہو دلتے پہ اینگل بندے ڈیپینڈ دا او جی چھو کے کانسٹنٹ تھا کنا جی کانسٹنٹ تھا نو ڈیپینڈ دے پچا بندے دا پہ انیشیل ویلاسٹی بندے او پہ اینگل بندے اب اوستا اوستا پتہ ہو لگی چھ سرنگے ڈیپینڈ دا اخپلا تاسو سوچ کہو چھ رینج کم دا رینج پہ انیشیل ویلاسٹی ڈیپینڈس تھا لگا تو مثال کے طور پر بال ہو لے نو بال تو چھتے انیشیل ویلاسٹی زیادہ اور کے نو دے بڈیر لرے درومی لرے مینز دبا رینج زیادی کنا ہریزینٹل ڈسٹینس چکم دا آبا زیاد دائے کور کئی بل دا چھ تاسو کلا بال ولو سوچ پہ کہو کنا نو دا بال تو دا سے نسے ویستا ہے دا سے دیر پہ تکلیف سر ویست سی دا بال چھ کلا تو ولے بے لاز دا سے پشاو تا بونز ہوئے پریکٹیکلی تاسو کڑی دا سے کنا دا لاز دا سے پشاو تا بونز ہوئے بے دیے جن اللہ سر روان کے دل تا خلاص کے دا لاز پشاو ولے ہو تا بے آئے تو دا زکا مجھو تا بے آئیو پہ شاو باندے چھ دتا مجھ یہ جن انیشیل ویلاسٹی ورکو انیشیل ویلاسٹی چھتا زیادہ ورکے نو دایو زیاد پدرمی ڈسٹینس پر زیاد کور کئی صحیح سلا رینج بیا زیادی دغا سے تاسو کلا کلا ندی یا نالائی یا مثال نہری پہ یہ بندے تاسو چلان کوئے ہوگا نا ٹوپ پو ہوئے ہو نو آپ تاسو سرنگے کہو چھے کلا پہ کنارے بندے تو ادھر ریجے نو بلے کنارے تا تو زغل وئے ٹوپ وئے نو تو ڈر ایک ٹوپ نسے والا ہے اور اچھیے جے نو تو لشکی پشاو تا لار سے کا نسے لار دغا سے طریقہ کہو گا نا لشکی پشاو تا لار سے بیا پور ترپ کے بیا ٹوپ تو کھلے ہوئے نو چھتا پشاو تلار سے پور طرف کی دا تا انیشل ویلاسٹی زانتا ورکڑا چھے دے ورکڑا زانتا دے انیشل ویلاسٹی ورکڑا زیادہ دیکھڑا انیشل ویلاسٹی چھے انیشل ویلاسٹی زیادہ ہی رینج بے کھلے نو تبا دا ٹوپ کھلے ہوئے صحیح اس لگا نا دا پریکٹیکلی کی جی گا نا ڈیلی لائف چھے نو رینج پہ انیشیل ویلاسٹی باندې ڈیپینڈ دا او پہ اینگل باندې دا اینگل باندې بے اوستا اوستا پتہ ہو لگی جی کنا ہوستا سو دے پروف تو گورو چھ دا رینج مش سرنگ گر باسو نو رینج دے پر بدا سے او کو چھ تاسو بیا دے سپیڈ وال ڈیفینیشن یا دے سپیڈ وال ایکویشن بولی کو سپیڈ وال ایکویشن سرنگ دا ایز وی نو دیٹ نو سپیڈ وال ڈیفینیشن یا ایکویشن دا سے دا چھ وی از ایکول ٹو ایس بٹا ٹی نو دا سے بہو کو چھ دا گا ایس گوشی پریر دا و ٹی دا لے وارا وکنا نو دا برائی سی وی ٹی آپ علا بچے سی ایس نو دا ایس یہ طرف تکا وی ٹی یک طرف تکا صحیح سلا سائیڈو نے اچینج کا کنا او سوچ پکا ہو
چھ پروجیکٹائل موشن زی استعمال ہو نو ایس پچی بچ چھ استعمال ہو آر کیپیٹل آر رینج بہ استعمال ہو وی پچی بچ چھ استعمال ہو سوچ تکو وی آئی ایکس ایکس پہ زز کا استعمال ہو سوچ تکو چھ کلا مجھا ٹوٹل ٹائم آف فلائٹ معلوم ہو یا مو ہائٹ معلوم ہو آل تا ٹول ہر شے مجھ وائی والی استعمال ہو زکا چھا خبر وائی چھے ولے دلتا رینج کم دا پہ ایکس چھے دا ہریزنٹل لگا نا ہریزنٹل ڈسٹینس نو ایکس چیرا درمی نو تبا ہر شای ایکس والی استعمال ہوئے گا نا نو ان پروجیکٹائل موشن چکلا پروجیکٹائل موشنی بے با مشت شای استعمال ہو ایس پجی بازی استعمال کا کیپیٹل آر رینج او وی پجی بات شای استعمال کا وی آئی ایکس شاب باس اٹی پجی با کیپیٹل ٹی استعمال کا ٹوٹل ٹائم آف فلائٹ زکا چھے پائنٹ آف پروجیکشن نا تر پائنٹ آف فال رسے بدائی سورا ٹیم آخلی ٹوٹل ٹائم آف فلائٹ باخلی گا نا نو تبا دا کیپیٹل ٹی استعمال کے نو دا ایکویشن نا بچہ جوڑ سی مثال دیتا دے ون نام واردہ نو ایکویشن وانا امپلائز دیت ایکویشن وانا دا سے جوڑ سا ایس پجی استعمال کا آر وی پجی استعمال کا وی آئی ایکس اور ٹی پجی کیپیٹل ٹی اس پا قیمت تو نا ہو لگا وی آئی ایکس وال قیمت سرنگے دا وی آئی سائن تیٹا کا کاس تیٹا وی آئی کاس تیٹا سائس لگا نا ایکس کمپوننٹ تا نو دیپو جی بتو وہ لگا وی دلتا ہوتا ہوگا رو تاسو وی آئی ایکس برابر دے چا وی آئی کاس تیٹا اوکے شا اور ٹی وال کی مات سے پرون میں معلوم کرا ہو شا باس چاہتے ایکویشن یاد دا ٹو وی آئی سائن تیٹا ڈیوائیڈ بائی جی چاہتے یاد دا نو دا گا ایکویشن وہ دیکھ چاول ٹوٹل ٹائم آف فلائٹ وال نو دا دوڑا ایکویشن آنچی دی دلتے پوٹ کو گھنا دلی ایکویشن چی نو آر بے چا برابر سی وی آئی کاز آف تیٹا ٹی والا قیمت شاید ٹو وی آئی سائن تیٹا ڈیوائیڈ بائی جی نو یل تا سو گورو کنا دلتا نو اوز دا سے ہوکو چی دا وی آئی بچ شاید سی وی آئی سکوئر دا وی آئی با ملٹیپلیکیشن چھ دی سوچو تکو ملٹیپلائی دی سرا نو وی آئی با وی آئی سکوئر سی کنا نو رینج بے چا برابر سی وی آئی سکوئر او دا ٹوت تلی دا سی ٹوتا گورو ٹو سائن تیٹا کاس تیٹا شاتا پسے لگاو کنا دلتا با مشتر رائی سی ٹو سائن تیٹا کاس تیٹا دا تزنی درے کاو کنا تا گورو سائن تیٹا کاس تیٹا دا بریکٹ چھے میں تبان کڑکا نا اور لاندے چھے دا جی ڈیوائیڈ بائی جی اوز دا ٹریگنومیٹری چھے وہ فرمولا دا کنا تا سو وہ میس چھے ٹین یا الیون چپٹر چھے دا فرمولے ستا دی ٹو سائن تیٹا کاس تیٹا دا وہ فرمولا دا تا سو یہ نوٹ کو دے باقی دا پروف ہنستا دا میس چھے کنا ٹیچر بے بیت تا کئی دا فرمولا چا برابر دا سائن ٹو تیٹا دا تا سو اس فی الحال تر سرا یاد دیکھو کنا نو سائن ٹو تیٹا چا برابر دا ٹو سائن تیٹا کاس تیٹا تا یادی بھائی تو دلتا ٹو سائن تیٹا کاس تیٹا چا برابر دا سائن ٹو تیٹا نو دا بدرے کے دلتا اولا گوا آر از اکول ٹو وی آئی سکوئر سائن ٹو تیٹا ڈیوائڈ بائی جی نو دا ایکویشن مش سر را گئی چھ را گئی دا دے رینج والی ایکویشن مش سر را گئی کنا نو چھ کلتا بندے پروف کئی دے رینج ایکویشن تنا غواڑی نو پا دے طریقے بیا پرو کوئے سائس لگا نا دیا ڈیفینیشن سو رینج آف پروجیکٹائل وال دلتا تا تا پتا ہو لگی دلتا چی رینج آف پروجیکٹائل چیشتا ہوائی او دیا ایکویشن سو او ایک بعد ہم ہوئی دا پروف ہوکو چی سر انگی را غلائی دا سائس لگا دیتا مجھ سوائی رینج آف پروجیکٹائل اس بل لیک چر چی کم دا آ مجھ پا دے کہو چی میکسیمم رینج بکلائی سائس لگا